اتنی بڑی میں بہت بڑی دعا دیتی ہے جناب نو، اگر اس دعا نو ایک پلڑے اندر ڈال دیتا جائے اور دوسرے پلڑے دے اندر آمنہ دے لال نو کڈ کے نہیں ہن تے اس لئے سنگ کیوں کٹیا دا جناب نہیں اے بھی نہیں میں کہندا، میں ہور گل کہی سی او تانوں سمجھ نہیں آئی، میں تو کہا تھوڑی جی بھاری آواز کر دیو، اے نہیں کہ آسی کیسی جی دوبارہ دیاں چیکاں پھر کڑھانیاں نے پہلے بند کر دینے جی۔ سارے دے سارے جہان نو دوسرے پلڑے اندر داخل کر دیتا جائے، آمنہ دے لال دے ہونٹاں چو نکلے ہوئے اے دو جملے انہاں دا وزن بھاری ہو جائے گا۔ میں جناب دی خدمت اندر عرض کیتا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على رسول أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم۔ منگے چند کھجیاں جنت دی ملکہ نہیں آندا ویر یقین سمجھے، منگے چند کھجیاں جنت دی ملکہ نہیں آندا ویر یقین، یہ ہے بہتان سبائیاں دا جڑے ہن بے دین لگینے۔ ام المومنین دی عظمت بیا دسدا پاک قرآن، ام المومنین دی عظمت بیا دسدا پاک قرآن، اے مومنین دی معاشا بیا دسدا پاک رحمان، النبی اولا بالمؤمنین انفسهم وازواجه امہاتهم، اللهم صل على
محمد وعلى آل محمد. پھر کہو صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، مزید آسان ترجمہ کراں پتھر مارنے والوں کو دعائیں دینے والے. اگر یہ بھی ترجمہ نہیں سمجھے مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ دی زبان جڑی تسی لوگ سمجھ ہو او دے میں ترجمہ سمجھاواں. خاک اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، خاک اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، اور رحمت عام کا پیغام سنا دیتے ہیں. ذکر سرکار چلے جب بھی جہان دل میں، فکر و احساس میں نئی شمعیں جلا دیتے ہیں. ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں، جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں. اے ترجمہ جے محسن اعدادا، دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو، پھر بولے پتھر مارنے والوں کو ایک دعا دیتے ہیں. ایک دعا دینے والے نہیں نہیں نہیں، لاکھوں کروڑوں دعائیں دینے والے. میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میں پھر دہراواں صلی اللہ علیہ وآلہ. اے تام دوبارہ ریپیٹ کرا کے ذہن نشین کروا رہا کہ کل نو کوئی سر پھریا جڑا آل دی ایک بھی آل رسول دی ایک گل نو بھی نہیں ماندا، جیدہ اسلام دین نال تعلق ہی کوئی نہیں، جڑا یہودیاں ایک یہودی تے ایک ہزار اے صحابہ نو گالاں کڈن والا ہے جی آل رسول دا کی لگدا ہے. اے ایک یہودی نالو یعنی اتنا برا ہے گویا کہ 1000 گنا زیادہ بدترین اور غلیظ ترین کافر کل نو اجن آکھدا پھرے کہ جی ویکھیا آل دا ذکر نہیں نہ ہویا آلو من دے کوئی نہیں کہ تو تسی بت بن کے بیٹھے رہو ذہن نشین گل نہ کرو. آکھو ہاں یار آل دا ذکر ہی نہیں. لے دسو میں گل ہی آل تو شروع کر صلی اللہ علیہ صلی اللہ علیہ آلہ واصحابہ. ادھے آل بیت بھی آ گئے ہیں، آل بھی آ گئی آل بیت واصحابہ وسلم واسطے. میرے پیارے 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 دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام، اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات،
اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دے اس تبلیغی اصلاحی پروگرام جو سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے حوالے نال اس سالانہ کانفرنس دا انعقاد اللہ تبارک و تعالی اپنی بارگاہ اندر میرے محترم و مکرم قاری محمد عثمان سلفی صاحب انہاں دے رفقا جناب حاجی انصر صاحب حافظہ اللہ تعالی میرے میاں اجاز صاحب انہاں ویریاں دیاں محنتاں کوشاں اور تہاڈا سارے دوستاں دا دام دل میں سخنے تعاون فرمانا حصہ پانا اللہ سونا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ خوش قسمت لوگ جنہاں نو عرش والے نے اپنا مہمان بڑا چھڑے ہے۔ کیوں جی میرے گھر کوئی آوے میرا مہمان، تواڈے کول آئیے تے تواڈے مہمان، کیوں جی اسی اس ویلے سارے ہی اللہ سونے دے مہمان، اللہ دے گھر چاہے بیٹھے ہیں نا، رب دے مہمان بڑے بیٹھے ہیں۔ سبحان اللہ، اللہ فرماندہ ہے میرے گھر آن والا میرا مہمان بن والا، میں مہمان نوازی دے طور تے اپنے مہمان نو کٹ تو کٹ جڑا انعام دینا، کٹ تو کٹ مہمان نوازی دے طور تے جو کچھ میں انہوں دینا وہ جنت ہوندی ہے۔ ایک دوسری لمبی حدیث دا مفہوم ہے کہ جنت تو کٹ اللہ کہندا ہے میں مہمان نوازی کراں تے مینوں شرم آندی ہے۔ شرما رکھنا لے آباد شاہ تیرا کتنا انعام ہے، اے اتنے لوگ تے نہیں نا، سودرا تلواڑا یہ پورا اتنا بڑا قصبہ ہے، اتھے یہو جیاں 10 مسجداں بھی ہون تے تامی تھوڑیاں نے تامی پور ہو جان تے جے اپنے آپ نو سینہ چوڑا کر کے تھاپڑ کے آل دیز ہنیا اگر اے ہی آ جاننا تے یہو جیاں 10 مسجداں تھوڑیاں نے ہے جی، لیکن پیار ویکھ لو اپنا، محبت اپنی ویکھ لو۔ انہاں سارے لوگاں چو جڑے دعوے کرنے والے انہاں ساریاں دا کریم مکھن اور خلاصہ تسی لوگ ہو۔ کیوں حدیث پاک چاہتا ہے یہ لوگ اس ٹائم او لوگ نے کہ جنہ تے اللہ دی رحمت، صحیح مسلم شریف دی حدیث یہ بھی پون گھنٹے دی حدیث ہے جدا میں ادھے منٹ اندر خلاصہ بیان کراں۔ اللہ دے نبی سونے نے فرمایا کہ جتھے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہوئے سبحان اللہ، اور جتھے اللہ رسول دیاں باتاں ہو رہی ہون، ایک تے اللہ اپنی رحمت نال اس محفل نو ڈھانپ لیندا ہے، دوسرا اللہ دے فرشتے اس محفل تے اپنے پر کھول دیندے نے۔ انداز ہے کہ ایک فرشتے دے پار تواڈے سراں دے اتے، دوسرے فرشتے دے پار او دے پراں دے اتے، تیسرے دے دوسرے دے پراں دے اتے پر کھول دے جاندے نے۔ اے تواڈے اس سراں تو لے کر کے آسمان دنیا تک اللہ دی رحمت والے فرشتے اپنے نورانی پر کھولے ہوئے۔ ایتھے ہی بس نہیں، میرے محبوب نے فرمایا، حدیث کیڑی کتاب دی ہے لو ہن شک والی تے گل نہیں، میرے محبوب نے فرمایا کہ آسمان دے فرشتے جڑے اللہ دے کول موجود نے ہے جی، عرش دے کول جڑے رب دے کول فرشتے موجود نے، اللہ انہاں فرشتیاں چ انہاں لوگاں دا ذکر کردا پیا۔ ہاں ہاں تہاڈا ذکر عرش والا آپ کر رہا جے، فرشتیاں تہاڈے تذکرے ہوندے پے نے۔ واہ واہ جی واہ، پھر میں کہہ سکنا نا ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے۔ یہ تو اڈی قسمت ہے نا چودھری منور کانو صاحب، یہ تو اڈیاں قسمتاں نے کہ اللہ نے تو اڈے نصیب وچ اے مرتبے تے اے رتبے فرمائے نے۔ سبحان اللہ، ادھر توجہ فرمانا، میرے اور تو اڈے پیارے محبوب پیغمبر جناب محمد، دل ٹھر جائے کلیجے ٹھنڈ پہ جائے، میرے نبی سونے دا نام آوے دروداں دی چھنڈ پہ جائے۔ جے دروداں دی چھنڈ پاؤ گے میں اللہ کو دعا کرانگا کہ اللہ تواڈے منہاں وچ کھنڈ پا دے۔ سبحان اللہ، دروداں دی چھنڈ پہ جائے تے رحمتاں والی کھنڈ پہ جائے،
جی جی سونے اس واسطے میں عرض کیتا ہے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ بطول فاطمہ بنت رسول فاطمہ زہرا فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ زوجہ علی فاطمہ خاتون جنت فاطمہ ام الحسنین فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کہتے جاؤ نا ہر گالی سانو کہنی کوانی بیندی رضی اللہ تعالیٰ عنہ کون فاطمہ بنت رسول فاطمہ رضی اللہ لال کو فاطمہ ام الحسنین فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کون فاطمہ پاکیزہ گھر دی خوشبو فاطمہ رضی اللہ تعالی عنہ ایک دن میں امی عائشہ دے ذکر کرانگا ہے جی میرے قاری صاحب نے کہا جی خطیب ایشیا و یورپ دنیا تلاش کرے گی ماری پھرے گی دنیا لیکن صدیاں بیت جان گیاں خطیب ایشیا نہیں لبن گے صدیاں انتظار کرنا ہوئے گا جس طرح میرے علامہ احسان اللہ ظہیر رحمہ اللہ تعالی رحمہ اللہ تعالی اللہ کروڑوں رحمتہ فرمائے انہوں لبن واسطے صدیوں مارے پھران گے صدیاں بعد علامہ احسان پیدا ہوندے نے صدیاں بعد قاری عبدالحفیظ خطیب ایشیا پیدا ہون گے روز نہیں ماما قاری عبدالحفیظ جم دیاں میں تے زندگی دی کوئی میری تقریر نہیں اٹھا کے وکھاؤ جہدے وچ میرے استاداں واسطے دعاواں نہ ہون ہر ویلے کہندا سا میرے علامہ احسان دا حوالہ دے کے کہندا سا جڑے کہندے نا کیڑی گل ہے ہن لب لین او بھی بندے جنت دا سرٹیفکیٹ جاری کردے ہوئے میں ویکھے علامہ صاحب فرمایا کردے سن اہل حدیثو ہاں جی تم مردوں کی پوجا کرنے والی قوم ہو کی مطلب کہ مرن تو بعد سارے ہی ولایت دا سرٹیفکیٹ جاری کر دیندے نے زندگی جی نہیں مننا کسی نے کیڑی گل ہے جی کیڑی گل ہے اللہ اکبر اور زندگی جنہ نے منے ہیں ایک ناچیز ادنا جا طالب علم اور دنیا نو منوایا بھی کہ ماما روز قاری عبدالحفیظ نہیں جم دیا قاری محمد ارشد بیگم کوٹی ایسے بھی اللہ نے دل دے صاف انسان مخلص لوگ اللہ دے ولی کٹ اللہ تعالیٰ نے پیدا کرنے نے وہ فرماندے ہوتے سن قاری صاحب میرے استادہ نو ایک دن کہنے لگے قاری صاحب 20 خطیب ہونے کانفرنس دے اندر صبح 9 بجے شروع ہوئے رات گئے تک جاری رہے 20 تقریراں ہو جان تسی آخر تے آؤ تقریر نہ کرو بس ایج بیک تے آن کے ایک آیت قرآن پاک دی پڑھ جاؤ 20 دیاں 20 تقریراں اس ایک آیت دے تھلے آ جاندی ہیں اے ہو جا اللہ دا ولی میں نو لب کے دیو مولانا ارشد بیگم کوٹی جیسا ہاں اے ہو جے بھی صاف دل دے لوگ ہوندے نے اللہ اکبر اللہ دل صاف اور پاک تے جنت صاف اور پاک ملے گی کوڑے دل والا حسد رکھن والا سینے جدے حسد دی اگ بلدی نے سڑدا ہی رہندا ہر ویلے کسی دی عزت انہوں وارے نہیں آندی ویکھ کے برداشت نہیں کردا او پاویں جڈا مرضی حاجی ہے جڈا مرضی نمازی ہے جڈا مرضی تہجد گزار ہے جی جنیاں مرضی مسیتاں بنا لے مدرسے چلا لے او جنت وچ نہیں جا سکے گا لے اور 15ویں صدی دا مسلمان سن لو ایک نقطے دی بات 15ویں صدی دا مسلمان کسی مسلمان بھرا دے بارے چ ساڑ پھکے حسد کرے او نہیں جنت جا سکدا جیڑا جنتی لوگاں دا گلا کردا انہاں نو گالاں کردا او جنت وچ کیویں جا سکے گا بس اے پوائنٹ جا او جنت جا سکدا جنہاں نو جنتی ہون دے سرٹیفکیٹ وہ سنداں اللہ دے عرش تو جاری ہوئیاں نے اور انہاں دا کریکٹر سرٹیفکیٹ جڑے انہاں نو ملے نے نا انہاں دے کردار دیاں گواہیاں دتیاں نے تو عرش والے رب نے آپ دتیاں نے کیوں جی ولایت ملی ہے تے عرشاں والے رب دی طرفوں ملی ہے تے ولایت دا رجسٹریشن آفس صحابہ دے ولی ہون دا انہاں دی ولایت دا رجسٹریشن آفس اللہ دا عرش ہے
اللہ دا عرش جے تے میرے نبی دی زبان چو گواہیاں پہ گئیاں سونیا کر دے تقسیم کر دے سونیا جنت دے ٹکٹ بانڈ دے اپنے صحابہ. ایک بات. دوسری بات میں کدی ذہن چ آ گئی ویسے مضمون کدی بیان کرانگا رلدی ملدی بات کہ سونیا میرے نبی مینوں تانوں اپنی اولاد نال اپنے پتراں نال کنا پیار ہوندا ہے. بڑھاپے چ پتر ملے میرے نبی نو بعد 2 بیٹے میرے نبی دے فوت ہو گئے سیدہ خدیجہ چو. پھر اللہ نے ایک بیٹا دیتا نام میرے نبی نے جد امجد حضرت ابراہیم علیہ السلام دے نام تے نام رکھیا حضرت ابراہیم. او 1.5 سال دا 18 مہینیاں دا جے ماں دا دودھ پیندا ہے ماریا قبطیہ میرے نبی دی زوجہ محترمہ میری تیری اماں انہاں دا دودھ پیندا ہے تے بیمار ہو گیا. اللہ تے اس گل دا تانوں پتہ ہے ہر نبی نو میرے نبی سونے فرمایا ہر نبی نو ایک دعا حاصل ہوندی ہے او جدوں بھی استعمال کرے گا او دعا منگے گا اللہ قبول ہی فرمائے گا او قبول ہی ہوندی ہے. تے میرے نبی دا بیٹا بیمار ہو گیا اللہ دے نبی اس ویلے او دعا استعمال کر دے تے بیٹے نو اللہ زندگی دے دیندا. میرے نبی نے امت دی خاطر بیٹا قربان کر چھڈیا. میرے نبی نے فرمایا وہ دعا مینوں بھی اللہ نے دیتی ہے مینوں بھی حاصل ہوئی ہے لیکن میں اپنی امت واسطے محفوظ رکھی ہوئی ہے امت دی بخشش واسطے وہ دعا دا حق استعمال کر. دوسری حدیث آندی اللہ نے فرمایا سونیا صحیح حدیث ہے اللہ نے فرمایا سونیا اے 2 آپشن نے تواڈے واسطے. بولو بھی کتنے آپشن 2 آپشن نے یا تے ادھی امت نو جنت چ لے جاؤ تے یا پھر شفاعت دا سفارش دا حق اپنے کو رکھ لو. اللہ دے نبی نے فرمایا میں سفارش دا حق کو رکھیا ہے میں ادھی کیوں میں اللہ دے دربار اندر اپنی ساری امت لے کے جنت تے جاواں گا. او محبوب صلی اللہ علیہ وسلم اس واسطے تے میں عرض لائیاں اللہ اکبر. آج میں بیان کرنا ہے جناب زوجہ والی بطحا عائشہ رضی اللہ تعالی عنہ صدیق باپ دی صدیقہ تھی عائشہ. کون عائشہ جے نامے رب دا سلام آیا کون عائشہ جے پاکیزگی اندر عرش تو قرآن آیا کون عائشہ رضی اللہ تعالی عنہ. سن دیا چلا جانا رضی اللہ تعالی. میں سیدہ فاطمہ دا کیوں نہ لے سیدہ نہیں کہنا یا تے زبر نہیں کہو گے یاد نیچے زیر آئی سیدہ فاطمہ سیدہ عائشہ سیدہ میمونہ سیدہ حفصہ سیدہ زینب سیدہ رقیہ انجنا لے یاد نیچے زیر پڑھو گے تلفظ دی ادائیگی درست ہوئے تے جناب بیان دے اندر تحسین بھی بد جاندی ہے او دی تاثیر بھی بد جاندی ہے. جی تے جنڈے پدے پدے لفظ بولدا رہا حضرت ابو بکر صدیق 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 کی ہو گیا نہیں صدیق سواد دے نیچے زیر صدیق سبحان اللہ ہے پتہ لگدا ہے سونا بھی لگدا ہے بندہ نہ لیندا تے ابو بکر صدیق بڑے بڑے علامے میں ویکھے پروفیسر بنے پھردے نے لیکن ہے ہن علامے ہیں ابو بکر صدیق لائی ہوندی صدیق ہے. بندہ پوچھے گل صحیح اللہ دے بندے کوئی لفظ ہی یاد کر لے صحیح کر ادا کر. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی جناب بیٹی صدیقہ عائشہ رضی اللہ میں کیوں نہ لے آئے ماں بیٹی دا کیوں نہ لے آئے نہ دا میں ذکر کرن لگیا. ایک دن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنی امی عائشہ دے کول بیٹھیاں ہویاں کہندیاں نے امی واہ جی واہ امی ہے جی ماں عمر وچ چھوٹی تے دھی عمر وچ وڈی تی عمر چ وڈی اللہ اکبر تے ماں جڑی لگدی رشتے چ عمر وچ لیکن رشتیاں دا تقدس تے قائم ہی رہے گا. کیوں جی کسے ویلے ہے جی چاچو جڑا ہوندا ہے نا چاچو وہ عمر چ چھوٹا ہوندا ہے رشتے چ وڈا ہوندا ہے. کیوں جی بھتیجا ہے جی عمر چ کسے ویلے وڈا ہو جاندا ہے. کیوں جی
چاچا عمر چھوٹا ہوندہ ہے تے کدی بھی نہیں کہندا میرے گھر تے بڑی دیر تو کم چلے ماشاءاللہ. اچھا جناب اس واسطے تے پھر اے نہیں کہندا عمر وچ وڈا بھی ہوئے بھتیجا اپنے چاچو نو ایسا نہیں کہا او چاچا ادھر او چاچا او چاچو جی کہے گا کیوں جی او رشتیاں دا تقدس پامان نہیں ہون دینا. اللہ ایک کتھوں اسی سکھیا ہے میرے نبی دی دھی فاطمہ کونوں سکھیا رضی اللہ تعالیٰ عنہ. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ دے کول بیٹھیاں ہوئیاں کہہ دیا نے امی اللہ نے شان تے میرا بنایا ہے کیوں جو میں محمد دی تھیاں. حضرت عائشہ فرما دیا نے بیٹی جتھوں تک تیرا محمد دی تھی ہونے دا تعلق ہے گل تیری صحیح ہے. حضرت عائشہ فرما رہی نے بیٹی فاطمہ قانون میں دس دینیاں قرآن میں پڑھ دینیاں فیصلہ آپ ہی کر لویں. اللہ نے قرآن مجید اندر فرمایا ہے کہ قیامت والا دن ہوئے گا نیک بیویاں اپنے نیک شوہراں دے نال جنت وچ جا رہیاں ہونگیاں. عرش والے نے قرآن وچ بیان فرمایا ہے والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. نیک بیویاں اپنے نیک شوہراں دے نال اپنے نیک خاندان دے نال جنت وچ جاریاں ہونگیاں. بیٹی فاطمہ جنت وچ جاندیاں ہویاں تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہوئے گا میرا ہاتھ تیرے ابے محمد دے ہاتھ اندر. فیصلہ آپ کر بیٹی فیصلہ آپ کر. جی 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 ادھر بیک دیا چلا جانا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں ساریاں بیویاں اعلیٰ تے افضل نے کیوں جو اللہ نے قرآن مجید اندر پورا رکوع سورہ احزاب دا 21واں پارا ختم ہوندا پیا 3 تا 21ویں پارے دیاں آخری 3 ایتاں تے جناب 4 ایتاں 22ویں پارے دیاں شروع دیاں پورا 7 آیات دا رکوع بندا ہے. اے سارے رکوع دے اندر اللہ نے میرے نبی دے اہل بیت دا تذکرہ فرمایا. اہل بیت جمع مؤنث دے سیغے بول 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 کر کے اللہ نے ہر ایت اندر ساریاں بیویاں دا تذکرہ فرمایا. ساریاں بیویاں اہل بیت نے بولو پورے رکوع دا مفہوم ہے جملہ ساریاں بیویاں اہل بیت نے. اللہ کریم نے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث ماشاءاللہ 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 سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ. میرے محترم و مکرم فضیلت الشیخ حضرت علامہ قاری خلیل الرحمن جاوید صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے. اسیں جدو کراچی جانے ہیں نا ایک کراچی والے بڑے کھڑپینچ مولوی جے ہاں اسیں انہاں نو پتہ ہی نہیں ہوندا کون آیا کون گیا تے یہ آندے نے تے اسیں سارے دے سارے وش ہی جانے اللہ دے فضل نال. یہ ساڈا اخلاق یاد کرن گے اسی انہاں دا یاد کرنے ہیں اسی انہاں دا یاد کرنے اللہ دے فضل نال. یہ مالک دی توفیق ہے. اسی جڑے پنجابی لوگ آ نا شیخ پنجابی لوگ ڈنڈی نہیں مار دے کدی ڈنڈی نہیں مار دے اسی ڈنڈی مارنے والے ڈنڈا تے ٹھوک دینے ہیں ڈنڈا ٹھوک دینے ہیں. کھڑے کھڑے بندے ہیں دل چور ہوئے تے ظاہر ہوئے یہ تے منافقت ہے یہ تے منافقت ہے. ہاں تیرا ماشاءاللہ
جی ماشاءاللہ زندہ باد اہلاً اہلاً حضرت مولانا خلیل الرحمان جاوید صاحب علامہ خلیل الرحمان جاوید صاحب ماشاءاللہ اہلاً و سہلاً و مرحبا ویلکم خوش آمدید جی آیا نو سات بسم اللہ جی میرے شیخ آؤ جناب میں عرض کر رہا سا ادھر ویکھنا بات اج تک میں توحید بندا پیا تے جے اے کہن حضرت جے تسی راضی ہو تے میں تقریر اسی تے کردے ہی رہنے تے بند کریے اللہ اللہ جی اللہ اے تے ہن یار ساڈے تو بھی ودے جاندے نے کراچی والے ساڈے تو بھی نمبر لیندے پے نے کہندے نے میں اپنا ٹائم دین واسطے تیار ہاں تانوں اچھا جناب ادھر ویکھو میں بھی پھر اسی بھی تے اللہ دے فضل نال اے نہیں کہ کوئی بندہ انگلی منہ چ دے تے پورا ہاتھ ہی اڑپ کر جاوے اسی میں ہو جے نہیں اللہ اکبر ادھر ویکھیا جے ہن جلدی جلدی نال میں تمہید اندر بات روم بن رہا سا تے او جناب ادھر ویکھنا ذرا میں آکھیا جی پورے دا پورا رکوع اللہ نے میرے نبی دیاں بیویاں دی شان اندر بیان فرمایا پورا رکوع سورہ عذاب دا ہر ایت اندر مؤنث دے سیغے جمع مؤنث دے سیغے بول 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 اللہ نے میرے نبی دیاں بیویاں دے عظمتاں دے فریرے بلند فرمائے ادھر ویکھنا ان ایتاں دے اندر ہی اللہ کریم نے یہ تقریباً ایت جناب پنجویں ایت اس رکوع دی دے اندر فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء نبی دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں ہو بلکہ تسی تے نبی دیاں گھر والیاں ہو گل سمجھے ہو نا اتنا شان تو آڈا اگر تہانوں نیکیاں دا اجر بہتا ملتا ہے اجر دگنا ملے گا تے کوئی غلطی ہوگیاں تے تہانوں عذاب بھی دگنا ہوئے گا زیف ہے نا اس رکوع دے اندر گلہ دور نہ نکل جانی سواز دے تھے کلوز کراں اللہ اکبر میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی فرماتے نے عرباں دے اندر جویں سرید کھانا سارے کھانیاں چو افضل شمار کیتا جاندا سی ایویں میریاں بیویاں چو میری عائشہ سرید کھانیاں دی طرح ساریاں بیویاں تو افضل تے اعلیٰ سبحان اللہ سبحان اللہ گلہ پھر دور نہ چلیا جان ادھر ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے سن اللہ اے کپڑیاں دا راشن دا معاملہ کپڑیاں تے جتیاں دا معاملہ اے دنیا دے مال متا دا معاملہ میرے اختیار اندر ہے اللہ میں برابر برابر تقسیم کرنا اور میرے نبی آکھ دینے اللہم لا تلمنی فیما لا املکو اللہ اس چیز دے بارے چ مینوں ملامت نہ پیا کری جیڑی چیز دا میں مالک نہیں ہاں قیمت اللہ دل تیرے قبضے اندر ہے یہ جدوں بھی مردہ تے عائشہ ول مردہ ہے جی جی اللہ سونے ہے میرے اختیار چ نہیں اس چیز دے بارے چ مینوں نہ پوچھی پیا اللہ اکبر ایدا مطلب ہے جڑی علم اندر تقوی اندر پرہیزگاری دی اندر ویسے تے میرے نبی دیاں بیویاں ساریاں ود تو ود نے ساریاں بڑیاں عظمتاں والیاں بڑیاں شان والیاں بڑیاں ایمان والیاں اونچے مرتبیاں والیاں لیکن لوگو
سیدہ عائشہ علم و تقوی دی اندر بہت اونچے مقام تے فائز سن. سیدہ عائشہ دی فضیلت او دے تقوی دی وجہ کر کے او دے ایمان دی وجہ کر کے میرے نبی دی خادمہ میرے نبی نال پیار میرے نبی تے ہر ویلے جند جان قربان کرنے واسطے تیار رہندیاں سن. اس واسطے کیوں جی دلاں نو دلاں دے راہ ہوندے نے. پھر جناب ملان تے محبت دا اولاد وچوں ایک بندہ کہندا بیویاں چ انصاف نہیں ہو سکدا. اولاد بھی بچہ بھی ایک ہی ہونا چاہیے نا. پھر 2 بیٹے کیوں 4 بیٹے کیوں ہے جی. پھر جی انہاں در انصاف نانصافی تے بچیاں چ بھی جائز نہیں. اپنی اولاد وچ نانصافی ہے تے وراثت جے زندگی تقسیم کرنی ہے جنی بیٹے نو دے گا اتنی بیٹی نو. کیوں جی یہ پتہ ہے نا تانوں تے مرن تو بعد ادھی بھی نہیں دینی نہیں نہ دینی. واہ جی واہ ہاں جی. جے بندہ مر جائے تے بیٹی نو تے پھر چھٹی دیری پھر جے مانگ لئی وراثت تے بس پھر بوئے تو آخری دن تیرا تے پیر نہ پائیں گے. استغفر اللہ تے ہے اسی اہل حدیث ہے گے اہل سنت ہزارہ کچھ ہی ہے جی. دیکھو اللہ دے حکماں نو کیویں ٹکرایا جا رہے ہے. میں کہنا میرے پیارے ویر اللہ اکبر یہ تے محبت نال محبت تے جڑی اولاد زیادہ فرما بردار ہوئے گی والدین نو زیادہ خوش رکھے گا جڑا بچہ او باپ نو زیادہ پیارا لگے گا. ویسے ایک ماں باپ دا انج دا رشتہ ہے کہ جیڑا گھر دے وچوں پتراں چوں زیادہ کمزور ہے جھول ادھر نو وجدی ہے. کیوں جی ایک بچہ صاحب حیثیت ہے نا تے ایک بچہ ہے او دے کول کوئی کام شام نہیں کاروبار نہیں. یہ ماں باپ اللہ نے ایسا رشتہ بنایا ہے چول ماڑے وال وجدی. ہر بندہ تگڑے نال تعلق بنانا چاہتا ہے تگڑے نال اپنے تو وڈے نال تگڑے نال ڈنڈی پٹی دا مضبوط پیسے دولت ہر بندہ تعلق او دے نال مضبوط کرنا چاہتا ہے. تے ماں باپ رشتہ ایسا ہے کہ اپنی اولاد جو جڑا ماڑا ہے او دے نال تعلق زیادہ رکھنا چاہتا ہے. اے اصول ہے دنیا دا. جاؤ جا کے ویکھو کار اندر نظر مارو تو اپنے کراچی بھی یہ بات نظر آئے گی. جی میرے پیارے ویر ادھر ویکھنا بات چلی جا رہی ہے کہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ. میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھر ویکھ اللہ کریم نے فرمایا میرے محبوب صلی اللہ علیہ وسلم اے فرما دینے سونیاں دسو انہوں اللہ اعلان فرما رہے نے سونیاں اے تو آڈیاں بیویاں عام عورتاں جیسیاں نہیں لے اے بڑی عظمتاں والیاں کیونکہ بڑے عظیم انسان دیاں گھر والیاں نے انہاں ساریاں چو شانہ بد تو ود بنائیاں مگر میرے نبی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ دی بات کر دے سننا جدوں بھی بات ہوندی حضرت عائشہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دے گھر جس دن ہوندے تحفے تحائف لے کر کے آن والے بھی اس باری جدوں امی عائشہ دے گھر اندر باری ہوندی او دو تحفے تحائف لے آیا کر دے سن جے دے نال پیار میرے مصطفیٰ دا زیادہ ہیں جی ادھر لوگ زیادہ تحفے تحائف لے کر کے آندے نے. ایک دن سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے اندر میرے خطیب شیعہ یورپ نے کمالہ ہی کر چھڑیاں تے فرماندے کی نے یہ 3-4-5 حدیثاں دا مفہوم ہے استادہ نے جڑا لکھی ہے. اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے اچھی عظمت ہے اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماد سے صدیقہ مطہرہ منورہ سے صدیقہ مطہرہ منورہ سے حبیب خبیب خدا سے اچھی
عظمت ہے امی شادی، یا لکا یا محمد پیغام آیا، امی شاد رب دا سلام آیا۔ یہ بھی دو حدیثاں بخاری اور مسلم دیاں جی میرے نبی فرما دینے عائشہ دو مرتبہ خواب اندر جو ہویا جی حضرت جبریل ایک ریشمی دباج دے پردے دے اندر جنتی حریر دے پردے دے اندر غلاف دے اندر ایک شکل و سکور صورت لپیٹ کر کے لے آئے، میرے سامنے لے آ کے جرمال نو کھولیا، کھول کے کہندے سن ہی اللہ کا یا محمد، یا لکا یا محمد، سونی جتے ساریاں بیویاں توڑے واسطے مگر عائشہ دی تخلیق توڑے واسطے، عائشہ دا گلگارہ توڑے واسطے، عائشہ نو پیدائی توڑے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم۔ ہی اللہ کا ایویں سے شارن اللہ دے نبی فرما دینے عائشہ اے میری عائش میری حمیرہ او شکل و صورت ہویا کردی سی تے تیری ہی ہویا کردی سی۔ نکاح تو پہلے دو وری خواب اندر اللہ کریم نے شکل و صورت بھی بخائی ہے، میرے نبی دی بیوی عرشاں والے رب نے ایسا بڑھائی ہے، اسے واسطے دے عرضاں لائیاں استاد جی کہندے سن ہی اللہ کا یا محمد پیغام آیا، ہی اللہ کا یا محمد، ہی اللہ کا یا محمد، ہی اللہ کا یا محمد۔ استاد جی 50 واری کہی جاندے 100 واری انہاں نو بھبدا سی، میں شاگردہ دو نہیں تے 4 واری کہہ لگا یا اللہ کا یا محمد پیغام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا، تطہیر دی چادر دی جگمگ، تطہیر دی چادر دی جگمگ، پوری دنیا تے روشن ضیا سے اچھی عظمت ہے امی عائشہ دی، سورت نور دی جدویں تلاوت ہوئے، جمی عائشہ امی عائشہ دی روشن صداقت ہوئے، سورت نور دی جدویں کدوں کیوں ہونے ہو جائے ہونے ہو جائے نا۔ ادھر ویکھو اللہ کریم نے فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات، جڑے لوگ نیک اور مومنات اور برائی دے ارادیاں دے تصورات کولومی خیالات کولومی غافل رہنے والیاں سبحان اللہ، جنہاں نو برائی دا یاد خیالی نہیں، برائی دے ارادیاں تو بھی پاک اور غافل رہنے والیاں بے خبر رہنے والیاں اجدیاں نیک صالحات مومنات اور جناب ایسے اس طرح دیاں غافلات انہاں تے الزام دھرنے دی جڑے جسارت کر دینے او لوگ ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات، او جڑے الزام لگان دی جسارت کر دینے انہاں دے بارے اندر عرش والے نے فیصلہ فرمایا لوئنو فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم، جمیں بہتان عظیم لایا انہاں تے عذاب بھی عظیم ہے۔ اللہ کریم نے اعلان فرما چھڑے، الغرض میں دسنا ہے چاہنا ہے سوات تے میں عرض کر رہا سا، اللہ کریم وکیل صفائی بن گیا، اللہ نے جرا آپ کیتی ہے، دلائل آپ دیتے نے، عرش والے نے فیصلے بھی آپ فرمائے نے، انعامات بھی آپ انعامات نال بھی آپ نوازے ہیں، اللہ مرضیاں والا۔ اللہ کریم نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات، اولئک
उलाइका मुबर्राऊन उलाइका। अच्छा पिछे गल हो रही है सुनिया जे, नेक मर्द नेक औरतां नेक मर्दां वास्ते पहले वत्तय्यिबात, हाँ जी अत्तय्यिबातु लित्तय्यिबीन वत्तय्यिबून लित्तय्यिबात। पहले भी तय्यिबात आया, इन्हां चार जुमलियां दे आखिर अंदर भी तय्यिबात आया। की मतलब पहले बाद अव्वल आखिर। पहले मेरे नबी दियां घर वालियां नू पाक मनना होएगा, फिर दरमियान विच नबी नू पाक मनन दा तेरा दावा दुरुस्त होएगा। कुरान है ना, कुरान पाक, सुभान अल्लाह। अल्लाह करीम ने फरमाया सुन लो, ये ते नबी दी घर वाली हज़रत आयशा दी पाकीज़गी अंदर सूरत नूर दी आयात नाज़िल हो रही ने, ते अगे कल्ली अम्मी आयशा दा जिक्र हो रहा है, ते अगे उलाइका। उलाइका क्यों आ गया हज़रत? उलाइका जमा है ना, हाँ ये जमा क्यों आ गया? देखो एक बंदा असी अपनी पार्टी दा कैंडिडेट खड़ा करने वो जित जाता है, पूरी पार्टी दे लोग कहते ने मैं जित गया, असी जित गए। जितदा एक बंदा है सारियां दी जित, बोलो एक बंदा जितदा है ते जित सारियां दी हुंदी है ना। इसे तरह ये पाकीज़गी अम्मी आयशा दी बयान हुई है। अल्लाह हजरत आयशा दा जिक्र फरमा रहे ने, हजरत आयशा दी पाकीज़गी तारत अंदर आयात नाज़िल हो रही ने, ते अल्लाह करीम ने ये बात बयान करने दे बाद फरमाया उलाइका मुबर्राऊना। ये सारे दे सारे लोग बरी हो गए। वो जेड़े इल्जाम लगाने वाले होर अम्मी आयशा दी शान बयान करने वाले, नहीं समझाई, अम्मी आयशा दियां पाकीज़गियां बयान करने वाले। इधर वेख अल्लाह ने दुनिया वालियां नू भी खाया है, कोई दिन जिंदगी दा ऐसा नहीं गुजरिया मेरे उस्ताद खतीब शिया यूरोप ने अम्मी आयशा दियां अज़मतां दे फुरेरे बुलंद ना कीते होण, और 17 रमजान मुबारक नू अम्मी दुनिया तो तशरीफ ले गईयां, और सारी जिंदगी अम्मी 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 दियां अज़मतां दे फुरेरे बुलंद करने वाले वो भी अम्मी दे कोल चले गए। जी अल्लाह ने कैसियां निस्बतां रलाइयां। एडवोकेट अब्दुल अलीम मेरा बहुत पहले दा वाकफ है, कारी अब्दुल हफीज साहब मेरे उस्तादा दी मस्जिद तो अगे रहिंदा है शदाब कॉलोनी वाले पासे। वैसे वो मीने का ठट्ठा इधर सैयद वाले बन्ने उस इलाके दा है, लेकिन एडवोकेट बन गया, शहर दे विच आया। वो कहंदा अजे उस्तादा नू दफन नहीं किया गया सी। उसे रात मैं रोजा रख के सुबह सुत्ता नमाज पढ़ के मैं ख्वाब विच वेख्या उस्ताद जी सोने दे महल्ला च फिरदे होए ने। अल्लाह दी कसम खा के वो कहंदा ते नाल साडी अम्मी हो रही उस्तादां दी बेगम, उन्हां दी बीवी मोहतरमा साडी मां, वो भी सोने दे महल्ला च फिरदे होए ने दोवें ही। ते कहंदा रब्बे काबा दी कसम मैं आप वेख्या सोने दे महल्ले च दोवें जोड़ी नमाज पे पढ़दे ने। ला गवाइयां पैदियां पियां ने गवाइयां। जी मेरे प्यारे वीर, इस वास्ते ते अल्लाह ने फरमाया है ऐ सारे लोगां दी क़यामत तक अम्मी आयशा दी अज़मतां बयान करने वाले, अम्मी आयशा दी पार्टी वाले, अम्मी आयशा दी सपोर्ट करने वाले, अम्मी आयशा नू जनाब अज़मतां ते उन्हां दियां शानां बयान करने वाले। उलाइका मुबर्राऊना मिम्मा यक़ूलून। और जेड़े गल्लां करदे ने उन्हां दियां गल्लां चो सारे बरी हो गए, बरी हो गए सारे ही जनाब उन्हां इल्जामां तो दूर हो गए। ए जेड़े अम्मी आयशा दी पार्टी दे लोग ने, हाँ जी आ जनाब उलाइका मुबर्राऊना मिम्मा यक़ूलून लहुम मग़फ़िरतुन व रिज़्क़ुन करीम। ये सारे वास्ते मग़फ़िरत हो गई।
سارے واسطے رزق کریم دا بھی وعدہ ہو گیا. رزق کریم تو مراد جناب شیخ خلیل الرحمان جاوید صاحب جنت. سارے علماء کو پوچھ سکتے ہو کہ رزق کریم تو مراد جنت ہے. اللہ نے سارے نال جنت دا وعدہ کر چھڑیا. اللہ اللہ اکبر اللہ اللہ. اس واسطے تے میں عرضاں کر رہا سانا ہاں جی سورت نور دی جدوں وی تلاوت ہوے امی عائشہ دی روشن صداقت ہوے قاری جگ وچ امی عائشہ دا او حافظ جگ وچ قاری جگ وچ حافظ جگ وچ قاری جگ وچ اے دے تو مراد استاد جی نے متا مینوں کو سمجھدا رہے. قاری جگ وچ امی عائشہ دا ہر حال وچ مدا سراد سے اچھی عظمت ہے امی عائشہ دی. ادھر ویکھ دیاں چلا جانا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں خلاصہ بیان کر رہے ہیں. 5 گھنٹے دی لمبی حدیث ہے بھی صحیح مسلم شریف اندر موجود ہے. میرے پیارے نبی دیاں ساریاں بیویاں نے سیدہ فاطمہ نو میرے نبی دی خدمت اندر گھلایا. جا جا بیٹی بیویاں میرے نبی دیاں آکھ دیاں نے سیدہ فاطمہ دیاں دوسریاں ماما آکھ دیاں نے بیٹی ساڈی سفارش لے کے جا اللہ دے پیارے نبی کو لے جا. میرے نبی سیدہ عائشہ دی واری والے دن حضرت عائشہ دے کول موجود نے. سیدہ فاطمہ اپنی امیاں دی طرفوں ماما دی طرفوں سفارش لے کر کے گئیاں گل بات کرن گئیاں. جا کر کے بیک دیاں نے میرے پیارے حضرت عائشہ فرما دیاں نے اسی اجے لیٹ ہی رہے نا. ادھروں سیدہ فاطمہ آ گئیاں. سیدہ فاطمہ آ کے کہندین بابا میریاں امیاں نے بھیجے آئے دوسریاں میریاں ماما نے کھلایا ہے. اللہ دے نبی نو آکھو کہ ابو قحافہ دی بیٹی دے معاملے دے اندر انصاف چاہدیاں نے. انصاف اللہ دے نبی جے انصاف نہیں کرنا تھے کوئی مائی دا لال دنیا چ انصاف کر سکدا نہیں. لیکن انہاں نو انصاف لگدا سی کہ شاید عائشہ نال زیادہ جھول وج دیئے زیادہ انہاں نو ٹائم دیتا جاندہ ہے زیادہ محبتاں ادھر ہوندیاں نے. میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے گل سنی کتنی دیر سیدہ فاطمہ سوال کر کے خاموش ہو گئیاں. اللہ دے پیارے نبی فرماتے نے بیٹی کیا اس شخص نال او دے نال تو محبت نہیں کریں گی جے دے نال میں محبت کرنا. سیدہ فاطمہ کہندیاں نے جی بابا جی میں کیوں نہ کراں گی جے دے نال تسی محبت کر دے ہو میں او دے نال محبت کیوں نہ کراں. جا کے بات اپنیاں ماما نو دسیے. اللہ اللہ اکبر اللہ. جی جی حضرت زینب بنت جاش بڑیاں اور بڑیاں جی دھڑلے دار خاتون سی نا. نبی صلی اللہ علیہ وسلم دی پھوپھی ذات سن نا ایک مان تران بھی ہوندا ہے جناب. اٹھیاں کہندیاں نے فاطمہ تو تے ساڈے کم نہ آ سکی ہیں جی میں جانی ہوں. آپ گئیاں جا کے وہ پہلے والی بات دہرائی کہ تہاڈیاں دوسریاں بیویاں ہاں جی ابو قحافہ دی بیٹی عائشہ دے بارے دے اندر او انصاف دا تقاضا کر دیاں نے. میرے نبی خاموش ہو گئے تے حضرت زینب بنت جاش برسیاں حضرت عائشہ دے بارے اندر بڑیاں سست تے تیز تندو تیز باتاں کی دیاں یعنی بہت زیادہ باتاں کی دیاں. اللہ دے نبی خاموشی نال سنی گئے حضرت عائشہ بھی سن دیاں رہیاں. میرے نبی حضرت عائشہ فرما دیاں نے مینو ایسی سونے نبی مینو آکھن گے ایسا جواب دے دیاں گلاں دا جواب دے. میرے نبی دے چہرے وال ویکھیا اے تے میرے نبی نے نہیں آکھیا تے میں سمجھ گئی اگر میں ہن جواب دیاں گی اللہ دے نبی میرے نال ناراض نہیں ہون گے. حضور
ناراض نہیں ہون گے اگر میں جواب دیواں؟ جی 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 حضرت عائشہ فرماندیاں جب ہم حوصلہ ہو گیا تے بس میں بھی پھر اپنے بدلے لے میں گل بات شروع کی تھی تھوڑے جے منٹاں دے اندر حضرت زینب نو چپ کروا چھڑیا اللہ دے نبی بلنے ویکھیا میرے نبی مسکرائے حضرت خوش ہو کے فرما دینے آخر ایوی تے صدیق دی بیٹی ہے سبحان اللہ سبحان اللہ اللہ دے نبی نے فرمایا عائشہ دے معاملے اندر مینوں تنگ نہ کریا کرو مینوں تکلیف نہ دیا کرو میں جدو عائشہ دیواری والے دن عائشہ دے بسترے تے انہا تے وہی بھی ادو ہی اتر دیئے یہ تے اللہ دے فیصلے یہ تے اللہ دے فیصلے نے جی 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 اس سے واسطے تے ارداں لگ رہے ہیں لا رہا ساں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیارے نبی میں معمول دے مطابق عصر دی نماز تو بعد اپنیاں بیویاں کل چکر جو لگایا کر دے سن ایک دن میرے نبی حضرت زینب بنت جاش وال گئے ہوئے انہاں کل تحفے دے تان شہد آیا ہویا کدھروں گفٹ شہد آیا ہویا ہدیہ تان اے میرے نبی نو پیش فرمایا اللہ دے نبی شہد کھان دے رہے حضرت زینب نال گلنا کر دے رہے وقت تھوڑا رہ گیا حضرت عائشہ کول پہنچے تھوڑی دیر قیام فرمایا حضرت حفصہ کول گئے تھوڑی دیر قیام تھوڑی دیر حاضری لگا دیا ہویا بس وہ تھوڑی دیر ٹھہر دیا ہویا اللہ دے نبی مغرب دی نماز دا ٹائم ہون والا مسجد وال رخ کر لیندے نے مسجد نماز دا فکر کر دینے دوسرا دن بھی ایویں ہی گزریا حضرت زینب بھی بڑی دانا خاتون نے شہد دے 3 حصے کیتے کم از کم اللہ دے نبی نو 3 دن شہد پیش کرانگی شہد دے بہانے اللہ دے نبی میرے نال زیادہ گلنا کرنگے کچھ دیر زیادہ ٹھہر لینگے تیسرا دن آیا ادھر بیویاں نے آپس اندر میٹنگ کر لئی اجلاس بلا لیا ایجنڈا ایسی اللہ دے نبی زینب کو لے بہتی دیر ٹھہر دینے ساڑھے کول تھوڑا ٹائم لان دینے اسی بھی نبی دیاں بیویاں تے نبی دیاں گھر والیاں سانو اتنا ٹائم کیوں نہیں دین دے اللہ اکبر جدو اللہ دے نبی آمان ہر کسی نے آکھیا ساڑھے کول جدو تشریف لے آنگے اسی آکھانگیاں حضور تو آڈے منہ وچوں مغافیر دی میک جی آ رہی ہے مغافیر ایک درخت دی گوند او دے اتے مکھیاں بیٹھ کے رس چوس دیاں نے اور او دا شہد تیار کر دیاں نے کچھ نہ کچھ او دی سمیل او دی جناب باقی رہ جاندی ہے کیونکہ رنگ اور او دیاں خوشبوئاں او دے ذائقے الگ الگ کیوں جی جہو جیاں جگہ تے بیٹھنا ہے اوتھے شہد تیار کرنا ہے یہ تے قرآن بھی کہندا ہے او دے رنگ بھی اور ذائقے بھی مختلف مرکب جناب ہاں جی جناب تیسرا دن آیا تے آپ پھر ذرا تھوڑا ٹائم لے کر کے آئے میرے نبی دی بیوی حضرت حفصہ کھول آئے حضرت حفصہ کر دیاں سونیاں اے تو ہڈے منہ وچوں مغافیر دی مہک جی آ رہی ہے اللہ دے نبی فرما دے میں تے ہو جی کوئی چیز نہیں کھا دی البتہ زینب کو شہد ضرور کھا دا رولا سا شہد دا سی جی حضرت عائشہ کول گئے اے ہوئی گل سن دیں آپ بڑے بہت آپ پریشان ہوئے آپ نو محسوس ہویا کہ شاید پھر یہ جڑی منہ چو مساند یا مہک ایسی آوے جڑی دوسرے نو چنگی نہ لگے تے آپ نے فرمایا پھر شاید اگر یہ گل لینا تے پھر میں شاید نو حرام قرار دینا اللہ میرے نبی نے اتنی بات فرمائی ہے عرشاں تو قرآن آ گیا اللہ کریم نے فرمایا یا ایوہ النبی لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم میرے سونے
میرے نبی انہاں چیزاں نو کیوں حرام کر دے ہو جڑیاں اسی تواڈے واسطے حلال کر چھڑیاں نے؟ تب تغی مرضات زواجک، اپنیاں بیویاں نو خوش کرنے واسطے سونیاں جلدی نال استغفار کر لو، واللہ غفور رحیم، اللہ غفور رحیم ہے۔ ایک بات اے آئی، دوسری بات میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حفصہ میں تمہیں ایک راز والی گل دساں، میرے بعد خلیفہ ابو بکر ہوئے گا، ابو بکر دے بعد تیرا ابا عمر ہوئے گا، پر بات راز والی کسی کو دسنی نہیں۔ حضرت حفصہ چلیاں حضرت عائشہ کول اپنے نا اپنی ویلیو بڑھان واسطے ودھاڑ واسطے کہہ دیا نے، عائشہ تو میری بہن ہے، تیرے نال پیار مینوں بڑا ہے، تے گل صرف میں تینوں دسنی ہے پر اگے نہ کسی نوں کریں۔ بندہ پچھے امی جان ام المومنین ماں جی حفصہ رضی اللہ تعالیٰ عنہ، ماں جی تسی نہ کرو، آپ کر دیاں پیاں نے، اگلی نوں روک دیاں پیاں نے۔ جیڑی گل تسی اخبار چ نہیں نہ چھپان دے، پیسے پوسے کوئی نہیں، تے بس وہ کسی عورت نو کہہ دیو کہ اگے نہیں کرنی، بس پھر ویکھیا جے وہ نوائے وقت بھی پیچھے رہ جائے گی، جنگ جنگ سارے خبراں سب پیچھے رہ جان گیاں، ہر جگہ تے پہنچ جائے گی۔ برکیف حضرت عائشہ نے سنی تے اس سے میرے حضرت سودا رضی اللہ تعالی عنہا کول، حضرت سودا وہ خاتون سی جنہاں نے اپنی واری پیارے نبی دی محبت نو ویکھ کے حضرت عائشہ واسطے ہبا کر چھڈی۔ حضرت عائشہ دے نزدیک دنیا جہان نالوں سوری دنیا دی عورتاں نالوں حضرت سودا تو ود کوئی نہیں سی جی، ایڈی حوصلے والی عورت پاویں بڈھی کھڑبی ہوئے، کیوں جی آخری ساہ کیوں نہ ہوئے، لیکن اپنا ٹائم سوکن نو دیندی نہیں دیندی تھے۔ لیکن ویکھو حضرت سودا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی واری حضرت عائشہ واسطے میرے نبی نو ہوا فرما چھڈی۔ حضرت عائشہ نو بڑا پیار ہو گیا انہاں نال، جائیاں کہندیاں وڈی بہن ہے سودا، تو میری وڈی بہن ہے تے گل تیرے نال میں کر لگی ہاں، پر اگے کسے نو نہ کری، اگے نہیں کرنی، آپ کر دے جانا، اگے نہیں کرنی، اگلے نو روک دے جانا۔ اچھا گل پورے سویر دی نماز تو بعد کیتی تے زور ویلے آپ نماز پڑھان آئے نا تے سارے مدینے چ بات پھیل گئی، سارے مدینے چ پھیلی ہوئی تے صحابہ کہندے نے یا رسول اللہ مبارک ہوئے مبارک۔ فرمایا کادیاں مبارکاں؟ سونیاں تسی آپے ہی فرمایا کہ تواڈے بعد خلیفہ ابو بکر ہوئے گا، اس تو بعد عمر ہوئے گا۔ اللہ آپ نے ہو گل تے نکل گئی، گل پھیل گئی۔ آپ گئے حضرت حفصہ کول، ادھر ہی آپ انہوں نے کیتی، آپ پھر نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے، قرآن کہہ رہے ہیں وَإِذَا سَرَّ النَّبِيُّ إِلَىٰ بَعْضِ أَزْوَاجِهِ حَدِيثًا، جدو آپ نے بعض بیویاں جگ بیوی نال راز والی گل کی تھی مگر انہیں راز اگے آؤٹ کر چھڑے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم، آپ فرما دینے حفصہ میں تینوں کر راز والی گل کی تھی مگر راز آؤٹ کر چھڑے آئے۔ حضرت حفصہ کہندیاں نے قالت من انباک غازا، سونے آئے بات کلے دسیے تینوں؟ اللہ دے نبی فرما دینے قال نبالی العلیم الخبیر، میرے باریک بین خبراں رکھن والے رب نے دس چھڈیے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جی میرے پیارے تے سوہنے ویر، اللہ اکبر، باتاں بڑی دور جا رہی سن، اور لیکن ٹائم مکمل ہو گیا، اسی اپنے وقت دے پابنداں تے میرے پیارے نبی دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ دی عظمت تے شان دے اندر ہیں جی اے بہر کھلدی جا رہی سی، دلائل پھیل دے جا رہے سن۔ میرے دوست نے بہت مہربانی انہوں نے یاد کروا دیتا کہ قاری صاحب ہن بات کلوز کردیاں بھی تہاڈا ٹائم لگے گا تے گل کلوز بھی پھر ہی کدی کران گے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ خطاب فرما رہے تھے خطیب پاکستان
حضرت قاری محمد یعقوب صاحب فیصل آبادی حفظہ اللہ تعالی آپ کے سامنے اسٹیج پر تشریف فرما ہے۔ عالمی شہرت یافتہ عظیم ادبی اسکالر، مسلک حق اہل حدیث کے عظیم ترجمان، الیکٹرانک میڈیا پر دین اسلام، کتاب و سنت کی آواز